الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید احمد رضا شاہ صاحب بخاری زیب و زینت آستان عالیہ ڈونگی شریف انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانان شیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 10ویں سالانہ عظیم الشان محفل نور مصطفیٰ آدش علاقہ محمد پورا ناروال دے اندر انعقاد پذیر ایک کمیونٹی پارک دے اندر مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورا دے تمام اراکین دا شکر گزاراں جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منو اور احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر دا موقع نصیب فرمایا. دعا گوہاں کے رب تعالی نبی کریم علیہ السلام دا صدقہ ساڑی عاجزانہ حاضری قبول فرمائے اور ساڑے واسطے ذریعہ نجات بنائے. عزیزم جناب محمد رضوان زرگر صاحب اور جناب حافظ و قاری محمد ابو بکر صدیق نقشبندی صاحب اور انہاں دے دیگر معاونین نے اس محفل مبارکہ دا بڑے تجھ کو احتشام نال اہتمام فرمایا.
دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو آپ احباب تشریف لے کے آئے، نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ اللہ کریم سارے نو ہر ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ فادر محتشم حضرت علامہ مولانا محمد عمر رضا عاصی صاحب اور دیگر علماء کرام تشریف فرمانے، اللہ رب العزت سارے دا اقبال مزید بلند فرمائے۔ گرامی قدر حضرات، شاہ جی قبلہ نے اج میرے ذمہ عنوان لگایا، آپ فرما رہے ہیں کہ اج سانو قرآن اور صاحب قرآن دی عظمت سناؤ۔ اج انشاءاللہ العزیز میں تو قرآن مجید جو قرآن اور صاحب قرآن دونوں دی عظمت قرآن مجید فرقان حمید دے وچوں سنانی ہے۔ اج کل ملک پاکستان دے اندر اور پوری دنیا دے اندر قرآن مجید فرقان حمید دی بے ادبیاں تے گستاخیاں دا معاذ اللہ ایک نیا سلسلہ جاری کیتا گیا، تو ضرورت اس امر دی ہے کہ اسی عالم اسلام نو اور پوری دنیا کائنات نو قرآن دی شان بھی دسیے تے عظمت قرآن صاحب قرآن بھی دسیے۔ تو اس حوالے نال قرآن مجید فرقان حمید دی بڑی معروف ہے کہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو خیران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا، ارشاد فرمایا انی رسول اللہ علیکم جمیعا، فرمایا میں تو ہڈے سارے وال اللہ دا رسول بن کے آیا۔ تو کفار مکہ نے اس سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، اگر اللہ نے تہانوں نبی تے رسول بنا کے بھیجے، اور اگر اللہ نے کسی نو نبی تے رسول بنا کے بھیجنا سی تے اللہ کسی چودھری نو نبی بنا دیندا، اللہ کسی قبیلے دے سردار نو نبی بنا دیندا، اللہ نو ایک تو یتیم ملیا سے نبی بناون واسطے، اللہ نے یہ نبی بنانا سی تے ابو لہب نو بنا دیندا، ابو جہل نو بنا دیندا، عتبہ عتیبہ شیبہ نو بنا دیندا، وہ بڑے دولت مند سن، اپنے اپنے قبیلیاں دے سردار سن۔ اللہ نے تینوں ہی نبی کیوں بنایا؟ ابو جہل دے لباں چوں لقمہ او دے لباں چوں جملہ نکل گیا، انہیں آکھیا جے اللہ نے تینوں نبی بنانا سی تے اللہ نے منوں نبی کیوں نے بنایا؟ تم بھی تے میرے ورگا ہیں تے میں تیرے ورگا ہوں۔ او دی قدرت کنا نے سماعت فرمایا تے اللہ نے فرمایا تو میرے یار ورگا بن رہے ہیں۔ اس ویلے خالق کائنات نے ساری دنیا کفر نے ایک چیلنج فرمایا، اس چیلنج دا ذکر اللہ نے اس آیت مبارکہ چ فرمایا جڑی میں اج موضوع سخن بنائی۔ پڑھیے وہ آیت مبارکہ جے تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی۔ رات تقریباً 1:15 تو زیادہ ٹائم ہو گیا ہے اور یقینا تسی سارے شام تو بیٹھے ہو، مینوں پتہ رات اس ویلے بندہ سبحان اللہ کہن جو گریندا نہیں، مگر اے ہن تہاڈی مہربانی ہے جو سبحان اللہ فرماؤ۔ میں تہانوں ہولے ہولے مدینے لے کے جانا ہے، جن نے میرے نال چلنا اونچا جا بولے سبحان اللہ۔ نہیں زور نہیں تسا لگایا، زور لگا کے بولو سبحان اللہ۔ سٹیج والے ہو، سٹیج اس واسطے اونچا بنائی دے کہ جڑے سٹیج تے بیٹھے ہن اونچے بیٹھن تے اونچی سبحان اللہ فرمان۔ بابو سارے دا سانجا تسی سارے بھی بولو سبحان اللہ۔ آ جڑا جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ ناروال دی فضا گونج جاوے، فرشتے جھک جھک کے ایک دوسرے نو کہن آؤ بستی ہے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے نے۔ میں دعا کرنا شاہ جی آمین فرمان، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن سنے سٹیج والے کے آوے، ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تے یا اللہ تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ میں قرآن تے صاحب قرآن دی عظمت بیان کرن لگا، یا اللہ اودیاں نسلاں چ حافظ قرآن پیدا ہون جڑا اونچا بولے سبحان اللہ۔ ہن کام ایتھے رکھیا جی، پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ۔ اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، آخر راتی حضور دیاں شاناں بیان ہوندیاں میں سبحان اللہ کہندا رہیا۔ عقل قربان کم پیش مصطفیٰ، جد حضور دی واری تے گل آ جائے نا پھر عقل زبان آوازاں مال جان اولاد سب کچھ قربان کر دیا کرو۔ سنیے قرآن
اللہ نے ارشاد فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ پروردگار نے فرمایا میرے یار برکہ بننے والے، اللہ نے فرمایا میرا یار تے اشارہ کرے چند دے دو ٹکڑے کر دیندا ہے، میرا یار دعا کرے سورج ڈوبا سورج آ جاندا ہے۔ اللہ نے رجا فرمایا میرا یار اپنے درختاں نو بلاوے ٹر کے میرے یار دے قریب آ جاندے نے۔ فرمایا میرا یار آکھے پتھر میرے ماہی دا کلمہ پڑھ لیندے نے۔ اللہ نے فرمایا میرے یار دی مثل بننے والے آؤ۔ فرمایا میں اے نہیں کہندا تو بھی جے محمد ورگا ہے، تو بھی چن توڑ کے بکھا دے، سورج موڑ کے بکھا دے، اے بھی نہیں کہندا درختاں نو توڑ کے بکھا دے۔ فرمایا جے میرے یار ورگا پتھراں تو کلمے پڑھاؤ کے بکھا دے۔ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ۔ اللہ نے فرمایا میرے یار ورگا بننے والے آ، میرا ماہی بولدا قرآن دیاں آیتاں بندیاں نے۔ فرمایا جے میرے یار ورگا ہے تے محمد ورگا بول کے وکھا۔ ورگا بول کے تے وکھا۔ فرمایا فاتو بسورۃ من مثلہ، فرمایا کوئی انج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دیاں صورتاں بن جان، او بولے تے قرآن بندا۔ اللہ فرما کوئی ہے جڑا میرے یار ورگا بولے، کوئی ہے جڑا یار ورگا بولے، ایڈا میٹھا بولدا ہے، ایڈا میٹھا بولدا ہے، او دے وچ رب بولدا ہے۔ اے قرآن میرے نبی دی بولی دا نا ہے شاہ جی، پڑھا قرآن۔ شاہ جی فرما رہے نے آج سانو قرآن سنائی جاؤ، میں حافظ قرآن الحمدللہ آکھو کہ میں ساری رات قرآن سناواں گا، پر میں اپنے موضوع دے مطابق سنانا انشاءاللہ۔ گرامی قدر حضرات ایڈا میٹھا بولدا او دے وچ رب بولدا ہے۔ ہو سکتا ہے کہ نوجوان ناروبال دا اٹھ کے آکھے آسی صاحب اتنا بڑا جملہ کہ نبی چ رب بولدا ہے، کیا نبی وچ رب بولدا ہے؟ اللہ نہ کرے کسی نو جن چمڑ جائے نا تے تسی شاہ جی کو لے آنا تے کہنا اینو جن چمڑ گیا، اے نہیں بولدا وچ جن بولدا ہے۔ تے قاری صاحب بندے چ جن بول سکدا ہے تے رب نہیں بول سکدا۔ اے تے ہو گئی عقلی دلیل۔ آؤ ہن میں تانوں قرآن دی دلیل دیواں۔ اللہ نے قرآن مجید فرمایا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیگم حضرت صفورہ نو لے کے ملک انطاکیہ تو ملک شام ول ہجرت فرما رہے۔ اچانک آپ نے دیکھا کہ بیگم نو سردی لگ رہی، سردیاں دی یخ رات ہے۔ آپ نے فرمایا صفورہ تو ایتھے بیٹھتے، او بھئی اگ بالدی میں تیرے واسطے اگ لے کے آواں۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے میں جوں اگ دے قریب جاواں میں حیران ہاں کہ اگ ہے، دھواں کوئی نہیں، اور قریب ہو کے دیکھا تے اگ ہے، سیک کوئی نہیں، مزید قریب ہو کے ویکھیا اتے اگ ہی نہیں، اتے کو نور ہے۔ محفل نور وچ آن والے موسیٰ کلیم نے ویکھیا تے نور ہے۔ ان حضرت موسیٰ اس نور وال بڑی حیرت نال ویکھ رہے تے قرآن مجید وچ اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا، بھائی درخت بول پیا۔ درخت وچ آواز آئی وَمِنَ الشَّجَرِ یا موسیٰ انی انا اللہ رب العالمین۔ درخت وچ آواز آئی موسیٰ حیران نہ ہو، میں تیرا اللہ پیا بولنا جڑا رب العالمین ہے۔ نوجوانوں ناروبال دے رہنے والے ہو، جڑا رب درخت وچ بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا۔ انی انا اللہ رب العالمین۔ درخت وچوں آواز آئی میں تیرا اللہ پیا بولنا جڑا رب العالمین ہے، تے درخت وچوں بول سکدا ہے تے محمد وچوں بھی بول سکدا ہے۔ ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو۔ تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی۔ تھوڑا جہا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے۔
ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کوئی شہید نہ ہو جائے. نہ میں پہلی باری نارو والا آیا نہ تسی پہلی باری سنن لگے ہو. میرا ڈرائیور جڑا نا کدے کدے رات نو جدوں شاہ جی واپس ٹریے نا سفر تو وہ مینوں کہندا ہے حضور سونا ہے نا تے پچھلی سیٹ تے چلے جاؤ. میں پوچھاں کیوں؟ وہ کہندا فرنٹ والی سواری سو جے نا تے ڈرائیور نو نیند آ جاندی ہے تے تسی بیٹھے ہو فرنٹ دی مہربانی تسی جاگتے رہ جے تے تسی میرا حوصلہ بتاؤ مینوں لگے میں اپنے اچ بیٹھا. بھائی اونچا بولو سبحان اللہ. علامہ عمر رضا سی صاحب لاہور تو آئے نے، کوئی نارووال تو کوئی پسرور تو کوئی کدھروں آ جائے، ان اپنے اپنے علاقے چ جا کے دسنا کہ آسی صاحب ساڈے کول اوندے تے نہیں سبحان اللہ کروا جاندے تے انہاں دے گوانڈی انہاں کول بولدے ہی نہیں. اپنی اپنی حاضری لگواؤ تے اپنے اپنے حصے دا بول کے جاؤ سبحان اللہ. ایک واری سبحان اللہ بولیے تے جنت چ ایک درخت لگ دے. تے جنت دا درخت کو دنیا دا درخت نہیں، ایک گھوڑا سوار گھڑ سوار 70 سال تک جنت دے درخت دے نیچے دوڑدا رہے ہاں تے گھوڑا تھک کے گر جائے گا، جنت دے درخت دا سایہ ختم نہیں ہوندا. ایک باری سبحان اللہ بولیے تے جنت چ او درخت لگ دے. اج نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہاں. او یار جی دا بحریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکل آئے، انہوں رات نیند نہیں آندی کہ میں اتنا امیر ہو گیا تے جدا جنت چ باغ لگ جائے. اپنا اپنا باغ لگاؤ تے اونچا بولو سبحان اللہ. عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں آیا ہے ککھ سوادنا ککھ سوادنا مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں سواریاں چیزانا گلاں نبی دیاں مٹھیاں اینا سواریاں چیزانا لو گلاں نبی دیاں مٹھیاں. ایڈا میٹھا بول دے 9 سال دا بچہ لے کے مائی آ گئی میرے نبی دی بارگاہ تے بچہ حضور دے سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی. سید عالم نے ویکھ کے فرمایا بی بی ادھر آ کیوں رو رہی؟ میں تے روندے چپ کرا منایا. عورت رو کے ہاتھ جوڑ کے عرض کر دی یا رسول اللہ میں رواں نہ تے کی کراں. 9 سال دا پتر ہو گیا تے میں ترس گئی ہوں مینوں کدے ماں آکھے ایڈا باپ روندا کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلاں کرے. سید عالم نے فرمایا بی بی گل کی؟ مائی رو کے کہنے لگی کملی والے میرا پتر 9 سال دا ہو گیا بولدا نہیں، اے گونگا سونیا. اے ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا. واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں، اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں تے کعبے جا کے رب کولوں دعاواں کرنے ہاں. اس مائی نو کعبہ گھر دے دروازے دے بالکل سامنے لگدا سی پر وہ کعبے نہیں گئی، وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی سونیا جنہوں تو نہ دے انہوں کعبے والا بھی کدو دیندا ہے. رب انہاں نو دیندا جنہاں نو مہر مدینے دا تاجدار لگا کے دے. واہ مائی تیرے عقیدہ. مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا. اس طرح کر کے نا میرے نبی نے اس بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھ کے نا دا چہرہ اٹھایا تے اکھ وچ پا کے تکیا سو. میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب ڈوب جاتے ہیں. یا انج نہ کہہ لواں او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں. میرے نبی بچے دی اکھ چکھ پا کے ویکھ کے تے مٹھا جا بول کے نا تے حضور فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ. اج میں تسی نہیں چپ انجی بچہ بھی چپ. دوسری باری مٹھا جا بول کے نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا بولیا کرنا انہوں بولیا کرنا. نبی کریم نے اللہ فرمایا بچہ گلا کرن لگ پیا
ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی میں 9 سال بلاندی رہی ہوں بولیا نہیں تے تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا تے تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کیویں بول پیا ہے بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا تے رو کے کہنے لگا ماں بلایا تے پڑھیا نے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں او بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں ہن کدا دل کردا رل کے میرے نال اس نبی دی نعت پڑھے ہن میں پڑھن لگا ہوں پتھراں تو کلمے پڑھا جاندا ہے پڑھو یا نہ پڑھو مرضی اپنی ہے پر میں اس تو ہاتھ کھڑے کروائے نے کوئی میرا دل کردا جدو قیامت نو نبی پاک دے نعت خانہ دی لسٹ بنے نا اور جتھے اتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے وچ کدھر تیرا میرا نام بھی لکھیا ہوئے ہاتھوں بندہ کھڑے کرے جن نے نبی پاک دی نعت پڑھنی ہے بھائی دیکھو بھلا کنے نہیں کھڑا کیتا ہاتھ ایتھے رکھیا جو ہن نہیں میں نہیں کرنے لہرا کے نا تو سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے ہن میں تہاڈی آواز سنی ہے تسی پڑھو میں سننا وا او پتھراں ایک منٹ میں ویکھ رہا کئی نہیں پڑھ رہے تے ہاتھ نہیں کھڑے کیتے او شرما رہے نے گالا کٹ دیا شرما لیا کرو جھوٹ بول دیا شرما لیا کرو پھر نبی دی نعت پڑھ دیا کھادا شرمانا میرے بابا جی تاجدار چورا شریف کدے کدے جملہ فرما دے سن پٹھ پوے او سونا جڑا کنا نو کھاوے او مائی وڈیری نے کن وچ سونے دی بالی پہنی ہوئے نا بندہ پہنے ہوئے تے کن گل جائے نا تے او سونا اتار کے سٹ دیندی کہندی پٹھ پوے سونا جڑا کنا نو کھاوے تے آ فرما دے سن پٹھ پوے او زبان ہو جڑی نبی دی نعت ہی نہ پڑھے کی کرنی او زبان جڑی مصطفیٰ دی نعت واری چپ رہے تے حضور دی نعت ہی نہ پڑھے جنوں لگدا نا میں کمائی تے پالنا او رہے چپ تے جنوں لگدا نا میرا لنگر مدینے آندا ہے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی او بندہ جنوں لگدا میں کھاندا ہی مصطفیٰ دا صدقہ او بندہ ہن سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے کہ گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے ہن تہاڈی آواز سنیے پڑھو او پتھراں تے سکی آنکھ جورا اگا جاندا ہے شاہ جی او ڈوبے بیڑے ترا جاندا ہے
ڈوبے ہوئے بیڑے ترا جان دائے تے گنگیاں تھی گلا کرا جان دائے او گنگیاں تھی گلا کرا جان دائے او پتھراں دکل میں بڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے زندہ باد زندہ باد آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید طلحہ شاہ صاحب بھی تشریف فرمانے اسٹیج دی زینتن سید احمد رضا شاہ صاحب بخاری تاجدار ڈوگیا شریف بھی تشریف فرمانے علماء کرام بھی میرے دائیں بائیں تشریف فرمانے گرامی قدر حضرات او ایڈا مٹھا بولدا ہے او دے وچ رب بولدا ہے اے ساڈا بچہ بولے کڈا سونا لگدا ہے نا ساڈا بچہ جنی وار بولے نا ماں اونی وار کہندی ہے صدقے جاواں ساڈا بچہ بولے تے باپ کہندا میں قربان جاواں بہنا کہندی ہے بلہاری جائیے ساڈے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا او دے محبوب دے بولن دی واری جڑی ماں نے صدقے جانا سی او ماں مکے پہ وسدی تے حضور اما حلیمہ دے ویڑے او بنو سعد قبیلے پہ وسدے قربان جان والا باپ سر تے کونی تے بلحالی جان والی بہن ہے ہی کوئی نہیں تے نبی نے رو کے تے آسمان ول ویکھ کے عرض کیتی ہن میں بولیا تے واری تے صدقے تے قربان کون جاوے گا او تو آواز آئی سونیا تو ایک باری بول تے صحیح ہن پڑھا قرآن اگے کی ہویا بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ اپنا بھی چکنا ہے تے نال دے نو بھی جگانا ہے تے او دا ہاتھ چاہ کے اونچا بولو سبحان اللہ ہو سکتا کسی پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آ جاوے اے نقیب اے خطیب اے نعت خان جڑے بھی اوندے نے ہاتھ کیوں کھڑے کروا لیندے نے او میں تانوں دس داواں کہ اسی کیوں ہاتھ کھڑے کروانے ہاں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا جی کردا جدو اللہ قیامت نو تہاڈے اور میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ اے دودھ چ پانی پا لیندا سی نہیں ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو تیرے ماہی دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہندا سا اس ہاتھ نو بخشش دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وکیلہ یا رب اللہ أولئك هم لا يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ نے فرمایا کملی والے آؤ کی ہویا جے صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بول تے صحیح میں تمہیں جگ قربان کر دیواں فرمایا تو بول میں سارے دو جگ تیرے بول تو قربان کراں گولڑے دا تاجدار پیر مہر علی شاہ تڑپیا حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ چشتی نظامی سیالوی آپ فرماتے نے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من بارہ اس انوکھے ڈھول تو میرے ملت دے نوجوانوں پتہ لگیا قرآن میرے نبی دیاں مٹھیاں مٹھیاں بولیاں دا نام ہے آؤ ہن میں تہانوں قرآن دا تعارف کرایا کہ قرآن ساڈے نبی دی بولی دا نام ہے آؤ ہن میں تہانوں دساں قرآن وچ ہے کی
پڑھا قرآن کے قرآن دے وچ کی ہے، کیونکہ میں قرآن دی تے صاحب قرآن دی عظمت بیان کرنی تے کرنی میں ساری قرآن چوئے. میں تو انہوں نال قرآن مجید سنائی جاواں. آئیے سنیے قرآن کی ہے. حضرت امام احمد بن حنبل کو لکھ بابا آیا تے آ کے کہنے لگا حضور میں جب جوان سا اللہ نے مینوں بیٹی عطا کی تھی تے میں اتنا امیر انسان سا کہ میں اپنے دل چ منت مان لئی، سکھ نہ سکھ لئی، نظر مان لئی کہ جدو میری بیٹی جوان ہوے گی تے دی شادی کراں گا تے اینو جہیز وچ کائنات دی سارا کچھ دیواں گا، ہر چیز دیواں گا. تے آپ نے فرمایا بابا ہن کیوں آئے ہیں؟ عرض کیتی اج بیٹی دی شادی دا دن آ گیا، اودوں میرے ورگا امیر کوئی نہیں سی، اج میرے ورگا غریب کوئی نہیں، تے میں اپنی بیٹی نو کی دیواں؟ منت پوری کرنی ہے. آپ نے فرمایا بابا جا اپنی بیٹی نو جہیز وچ رب دا قرآن دے دے، سمجھی ساری کائنات دے دیتی ہے. پتہ لگیا قرآن وچ ساری کائنات ہے. پڑھا قرآن اور اچھا بولو سبحان اللہ. اجے میں صرف تانوں قرآن دا تعارف کرا رہا، اجے میں صاحب قرآن دی عظمت قرآن وچ سنانی ہے. پھر تے قرآن تے صاحب قرآن دے جڑے آپس وچ رشتہ پھر میں تانوں او سنانا ہے. پھر امت دی اج جڑی زبوں حالی ہے، اج کیوں لوگ قرآن نو جلا رہے تھے، کیوں قرآن دی توہین نہ کر رہے تھے، صاحب قرآن دی توہین کر رہے. ادھے تے بھی میں انشاءاللہ چند کلمات آپ احباب دی گوش گزار کرنے نے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. میری ملت دے نوجوانوں سنیے قرآن. اللہ نے رضا فرمایا والا رتبی ولا یابس الا فی کتاب مبین کل صغیر وکبیر مستتر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل فی کتاب مبین. پروردگار نے ارشاد فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوے. فرمایا ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین. فرمایا کائنات کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوے. نوجوانوں ناروا دے رہن وال اللہ نے مقدموں کا دیتی. فرمایا کل فی کتاب مبین. اللہ نے فرمایا سارا کچھ قرآن میں ہے، بھائی سارا کچھ قرآن میں ہے، سارا کچھ قرآن میں ہے. قرآن محمد سینے سارا کچھ قرآن میں ہے تے قرآن مصطفیٰ دے سینے وچ. پتہ لگیا سینہ مصطفیٰ سارے خزانے دا او محور تے منبع ہے جدے وچ رب نے سارے خزانے رکھ دیتے. اللہ نے قرآن چ فرمایا سارا کچھ قرآن وچ. مولا علی المرتضی شیر خدا فرماتے ہیں جو کچھ قرآن چے وہ سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ چ رکھ دیتا. فرماتے ہیں پھر جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا. فرماتے ہیں جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی با دے اندر رکھ دیتا. پھر جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے وہ کٹھا کر کے وہ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اللہ نے اس نقطہ چ رکھ دیتا. تے مولا علی فرماتے نے ان نقطہ تحت البا. فرماتے نے او جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اس نقطے دا نام علی ہے. اس نقطے دا نام علی ہے. علی ہوے جن نے نبی کولو پڑھیا، نبی ہوے جن نے رب تو پڑھیا. الرحمن علم القرآن خلق الانسان. فرمایا اور رحمان جنہیں یار نو قرآن پڑھایا. یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان. فرمایا انسان بعد چ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی. تیرا تے میرا اج نشان بھی نہیں سی جدو رب نے محمد نو قرآن پڑھا دیتا. اچھا نبی نے رب کو پڑھیا، علی نے نبی کو پڑھیا. ایک گل میں مولا علی دی نے تو پہلے سنا لما کہ او علی جی نے نبی کو پڑھیا ہے. تسا عابد حسین خیال صاحب کو کتنی ہنسی گفتگو مولا علی دے علم تے سنی.
شاہ جی قبلہ کا بندہ آ گیا مولا علی کو لا کے نہ تے بیٹھ کے کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازے. فرما جی. کہنے لگا میں تینوں 10 سوال پوچھنے نے بڑے مشکل تے تینوں ایک دا جواب بھی نہیں آنا. مولا علی نے فرمایا میرا نام علی ہے, میں دنیا دے سکول دا نہیں پڑھیا, محمد دے سکول دا پڑھیا. انہیں آکھیا علی سوال بڑے مشکل نے, 10 سوال نے, تینوں جواب نہیں ہونا. ناروبال دے نوجوانوں امام حسن او ویڑج پہ کھیل دے سن, اجے بچپن امام حسن دا. مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ. حضرت امام حسن آ کے اپنے بابا جان دی گود وچ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کولوں پوچھ لے. انہیں آکھیا علی اے بچہ ہے, میں تے جڑے سوال لے کے تینوں بھی جواب نہیں آنا, اے تے بچہ ہے. فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے. فرمایا تو اپنے سوال میرے حسن کو لو پوچھ. اے ویکھو سیدزادے انہاں سادات دی اولاد بیٹھے, اور میری ملت دے نوجوانوں سے نوجوان نے نا حضرت امام حسن دا بچپن ویکھیا تے کہنے لگا سوال پوچھا. حضرت امام حسن فرماتے نے جی پوچھو. کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات دی سب تو طاقتور تے سخت چیز کی بنائی ہے؟ امام حسن فرماتے نے پتھر. کہنے لگا رب نے پتھر نالو سخت تے طاقتور کی بنایا؟ فرمایا لوہا, کیونکہ وہ پتھر نو بھی توڑ دیندا ہے. کہنے لگا لوہے نالو سخت تے شدید کی ہے؟ فرمایا اگ, جڑی لوہے نو پگھلا دیندی ہے. کہنے لگا اگ نال طاقتور کی ہے؟ فرمایا پانی, جڑا اگ نو بجھا دیندا ہے. کہنے لگا پانی نالو طاقتور کی ہے؟ امام حسن فرما لگے بادل, جڑے پانی نو اٹھا کے پھردے رہندے نے. کہنے لگا بدلا نالو سخت تے طاقتور کی ہے؟ فرمایا ہوا, جڑی بدلا نو اڑائی پھردی ہے. کہنے لگا ہوا نالو طاقتور کی ہے؟ فرمایا ہوا دا فرشتہ جڑا بس حکم ہی دیندا تے ہوا ٹر پیندی ہے. انہیں آکھیا ہوا دے فرشتے نال طاقتور کی ہے؟ فرمایا اسرائیل تے ملک الموت, موت دا فرشتہ جن نے ہوا دے فرشتے نو بھی مار دینا ہے. کہنے لگا ملک موت نالو سخت شدید تے طاقتور کی ہے؟ فرمایا موت, جن نے ملک الموت نو بھی مار دینا ہے. تے کہنے لگا اس موت نالو سخت کی ہے تے شدید تے طاقتور کی ہے؟ فرمایا میرے رب دا حکم. او بندہ اٹھ کے ٹر پیا تے کہنے لگا انہاں دے تے بچیاں دا اے حال ہے. انہاں دے تے بچیاں دا اے حال ہے. ہائے ہائے ہائے. ایک گل ہور سنا دیواں, اجے میں شروع ہویا تے تہاڈا یہ حال ہے. اجے میں صرف تعارف کروان لگا. کئیاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جانی ہے. نہیں میں جان چھڑ دیواں گا, بندے پھر بھی متھے لگنا ہوندا ہے. اے ویکھ لو کیمرے گلوں کتنے لگے نے. اے کوئی علی پور چٹھے تو آیا ہے, کوئی گجرا والیوں آیا ہے, کوئی سرگودے تو آیا ہے. انہاں سارے میں جے گھر نہیں پہنچدا تے روزانہ میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر دیندے نے تے سوشل میڈیا تے تساں سن لینا تے پوری دنیا سن لینا ہے. تے انہاں کہنا ساڈے کول نہیں سبحان اللہ کروائی جاندے ہو تے ناروال والے تواڈے کول بولدے ہی نہیں پے. اے تواڈی بھی عزت دا معاملہ, روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ. او میں رحیم یار کر گیا تے میں آکھیا روند نہ مارو. او ایک دوسرے نوں پوچھن لگ پے روند کی ہوندا ہے؟ تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو, لہذا روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ. ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. امام حسن کو لے کے بندہ آیا تے آ کے کہنے لگا حضور میریاں بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں, تے حضور دعا کرو اللہ مینوں پتر دے وے. تے اللہ نے مینوں دولت بڑی دیتی, بیٹیاں بھی دیتیاں, بیٹا نہیں. تے حضور کوئی وظیفہ دیو نا, اللہ مینوں بیٹا دے وے. سنو پیراں دے پیر تے علی دے پتر دا وظیفہ بے اولاد لوگاں واسطے جڑے پتر دی خواہش رکھدے نے. امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. جنہ دے گھر بیٹے نہیں نا, صوفیاء فرماتے ہیں کہ جڑی میاں تے بیوی رل کے روزانہ استغفر اللہ 1100 مرتبہ اس نیت نال پڑھے کہ اللہ بیٹا عطا فرما دے, اللہ ضرور بیٹا عطا کر دیندا ہے. رب حب لی من الصالحین دعا 313 مرتبہ پڑھیا کرن, اللہ بیٹا ضرور عطا کر دے گا. او بندہ گیا تے ایک ہور آ گیا, انہیں عرض کی حضور میرے علاقے چ بارش نہیں ہو رہی تے کو وظیفہ دسو. امام حسن انہوں بھی فرما دینا تو بھی استغفر اللہ پڑھیا کر. او بندہ گیا ایک ہور آ گیا, انہیں عرض کی حضور میرے گھر چ بیماری نہیں جاندی کو وظیفہ دیو. امام حسن انہوں بھی فرما دینے استغفر اللہ پڑھیا کر. او گیا ایک ہور آ گیا, انہیں عرض کی میری کمائی چ برکت کوئی نہیں. امام حسن فرما دینے تو بھی استغفر اللہ پڑھیا کر. او گیا ایک ہور آ گیا, انہیں عرض کی لاجپال میں کسان تے میری فصل ٹھیک نہیں ہوندی کو وظیفہ دیو. آپ نے فرمایا تو بھی استغفر
استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے نا تے امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا سی. انہیں عرض کیتی لاجپالا یہ بیماریاں 5 تے دوائی ایکو ہی. بیماریاں 5 تے دوائی ایکو ہی. امام حسن فرمان لگے دوائی میں کولوں نہیں دیتی میں رب دے قرآن چوں دیتی ہے. انہیں آخیا جی قرآن کی کہندا ہے؟ اس ویلے امام حسن نے قرآن دی ایک آیت پڑھی. آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا. ہور اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندا ہے استغفروا ربک کفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسیا ہے. انہیں عرض کی لاجپالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چ دیندے ہو. فرمایا کیوں نہ قرآن چ جواب دیواں او دی زبان چوسدا رہیا جدے اوتے قرآن نازل ہوندا رہیا. او جڑے محمد دی زبان چوسن انہاں دا آ حال ہے تے جڑے نبی دی زبان چ رب بولے. ظہوری مرحوم نے آکھیا سی علم خدا نے اینا دتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے. او جدے سینے تے قرآن نازل ہوے. ایک گل ہور نہ لطف دی سنا دیواں مینوں یاد آ گئی. چلو تسی نہیں بولے پھر کدے سنا دیواں گے. کئی ویلی گھروں ہی صلاح کر کے اوندے نے مولوی ٹل لا لے میں نہیں بولنا. میں نے 23 سال ہو گئے خطابت کر دیا. یقین کرو انہوں نے میں بھی نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہونے لگ پتا نہیں جانا. امی نو تے شاہ جی کہندا رواج ہی نہیں رہا تے ابو نو کوئی ایک ہی بندہ جنوں جی کہندے ہو او تانوں پتہ ہی ہے. کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے. میں اے نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہہ کے بلاوے کرے. جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے جو صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے. امام حسن سفید رنگ دا سوٹ پا کے نا عید دے دن بیٹھے. عید والا دن تے آپ دی نوکرانی سالن دا کٹورا لے کے آئی تو انہوں ٹھوکر لگی تو سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تو ڈل گیا. آپ نے بڑے غصے تے جلال نہ نوکرانی وال ویکھیا تے نوکرانی ڈر کے نا قرآن پڑھن لگ پئی. تے قرآن پڑھ کے نوکرانی کہن لگی والکاظمین الغیظ. کہن لگی مومن غصہ پی جاندے نے. امام حسن نو غصہ بڑا سی پر جدوں نے قرآن دی آیت پڑھی فرمایا جا میں غصہ پی گیا. نوکرانی بڑی سیانیوں نے آیت دے اگلے الفاظ پڑھے. کہن لگی والعافین عن الناس. جڑے مومن ہوندے نے لوگاں نو معاف کر دیندے. امام حسن فرماندے نے جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا. نوکرانی بڑی سیانی انہیں آیت دے اگلے لفظ پڑھے. کہن لگی واللہ یحب المحسنین. مومن لوگاں دے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا جا میں تینوں معاف بھی کیتا جا احسان کیتا تینوں آزاد کیتا. ناروال والیوں او جنہاں دے نوکراں نو اینا قرآن آوندا ہے جنہاں محمد پڑھیا سی انہاں نو کنا کو قرآن آوندا ہے. جنہاں نے محمد تو پڑھیا انہاں نو کنا کو قرآن آوندا ہوے. اج اپنے گریبان چ اسی چھاتی پا کے دیکھیے سانو کنا کو قرآن آوندا. ساڈے سینے ویران گھر دی طرح ہو گئے. اج میری ملت دے نوجوانوں انڈیا دے گانے تے آوندے نے پر قرآن دی ایک صورت نہیں آوندی. صبح صبح گھراں چ جدوں قرآن دی پڑھن دی آواز ہوندی سی نا انہاں گھراں چ برکت ہوندی سی. ایک گھر دا فرد کماندا سی سارے کھاندے سن. ہن سارے کماندے نے تے برکت کوئی نہیں کیونکہ صبح اٹھ کے گھراں وچ قرآن نہیں پڑھیا جا رہا. صبح اٹھ کے روزانہ گھراں چ گانے سنے جا رہے ڈرامے دیکھے جا رہے فلماں دیکھیاں جا رہی.
میرے تے تہاڈے بچپن دے اندر وہ دور سی جدوں ساڈیاں مائیاں تے ساڈے بابے گھر چ قرآن پڑھدے سن تے گلی وچ قرآن پڑھن دی آواز آندی سی. ہن میرا دل دکھ دے میں کدے بازار چ گزراں تے جتھوں قرآن دی آواز آنی چاہدی سی نا اتھوں گانے دی آواز آندی ہے. بے برکتی ہو گئی گھراں دے اندر. اسی قرآن تو بھی دور ہو گئے تے صاحب قرآن تو بھی دور ہو گئے. میری ملت دے نوجوانوں کدے رات 2:30 بجے بھی جاؤ نا داتا صاحب بابا فرید سلطان باہو میاں محمد بخش چورا شریف علی پور شریف رات 2:30-3 بجے بھی جاؤ تے اتنے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوندا ہے. پتہ کیوں؟ اس واسطے کہ جڑے قرآن پڑھدے ٹر جاندے نا انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے. تو قرآن پڑھ کے جاویں، قرآن پڑھ کے جاویں تاکہ تیری قبر تے کوئی قرآن پڑھنے والا ہوئے. امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا. پتہ کیوں؟ کیونکہ ماں نے لوریاں قرآن دیاں دتیاں سا. او پھر نیزے دی نوک تے قرآن پڑھ دے. اپنے گھراں نو قرآن دی تلاوت نہ سجاؤ، اپنے گھراں نو قبرستان نہ بناؤ، اپنے سینے نو اجاڑ نہ دیو، اپنے سینے چ قرآن دی کوئی نہ کوئی آیت دا نور رکھو. قرآن بڑا وفادار جڑا ادھے نال بے وفائی کرے قرآن انہوں منہ نہیں لگاندا تے جڑا ادھے نال وفا کرے نا پاویں صدیاں گزر جان انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے. میری ملت دے نوجوانوں پڑھا قرآن. ہور اونچا بولو سبحان اللہ. شاہ جی چاہندے نے کہ میں قرآن پڑھی جاواں. نوجوانوں اج اساں تے حضور دی چہرہ انور دی تلاوت نہیں کیتی، اساں حضور دی زیارت نہیں نہ کیتی، پر اج ساڈے کول قرآن ہے. اے قرآن پڑھ کے دیکھ. اللہ نے رضا فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى. اللہ نے یار دی زلف دا ذکر قرآن دے اندر کیتا. نوجوانوں دی زلف دا ذکر قرآن دے اندر، او دے چہرے والضحى دا ذکر قرآن دے اندر، او دی ماں دا دی اکھ دا ذکر قرآن دے اندر، او دے یوحا دے لباں دا ذکر قرآن دے اندر، او دی وما ینطق دی زبان دا ذکر قرآن دے اندر، او دی سما دا ذکر قرآن دے اندر، او دے علم نشرا سینے دا ذکر قرآن دے اندر، او دی وودانا انک بذرک دی کند مبارک دا ذکر قرآن وچ، او دے ید اللہ والے ہتھاں دا ذکر قرآن وچ، او دی لا اقسم دی ٹور دا ذکر قرآن وچ، او دے مکے دا ذکر قرآن وچ، او دے مدینہ دا ذکر قرآن وچ، او دی ماں دا ذکر قرآن وچ، او دے باپ دا ذکر قرآن وچ، او دے یاراں دا ذکر قرآن وچ، او دے صحابہ دا ذکر قرآن وچ، او دی آل دا ذکر قرآن وچ، او دے ذکر دا ذکر قرآن وچ، او دی رسالت دا ذکر قرآن اندر، او دی نبوت دا ذکر قرآن وچ، او دی تبلیغ دا ذکر قرآن وچ، او دے بچپن دا ذکر قرآن وچ، او دے میلاد دا ذکر قرآن وچ، او دی معراج دا ذکر قرآن وچ، او دی نماز دا ذکر قرآن وچ، او دے روزے دا ذکر قرآن وچ، او دے یاراں دا ذکر قرآن وچ، او دے خاندان دا ذکر قرآن وچ، او دے غلاماں دے امت دا ذکر قرآن وچ. پتہ لگے آئی اللہ فرماندا ہے ایمان والے تو تے محمد دا چہرہ نہیں ویکھیا پر قرآن دیاں سورتاں پڑھدا جاویں گا وچ محمد دی صورت نظری آ جائے. قرآن دی صورت پڑھے گا تینوں محمد دی صورت نظری آوے گی. جے تو چاہنا تینوں چہرہ مصطفیٰ دی جھلک نظری آوے پھر رب دا قرآن پڑھ تینوں محمد دا ٹوٹل سراپا قرآن وچ نظری آ جائے گا. اللہ نے سارا کچھ قرآن وچ بیان کر دیتا. نوجوانوں بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا. توجہ ہے میرے وال؟ اچھا بولو. بغداد شہر چ ایک بچہ یتیم ہو گیا تے بچہ یتیم ہو جائے نا تے ماں دا دل کردا ہے جلدی جلدی کو کم سکھا دیواں تاکہ بڑا ہو کے اپنے پاؤں تے کھڑا ہو جائے. ماں نے انگلی نہ لگایا تے بغداد ایک دھوبی دی دکان تے لگی تے کہنے لگی میرے پتر نو کپڑے دھونے بھی سکھا تے کپڑے سینے بھی سکھا دے.
ماں اتنا کہہ کے جدو گھر آئی نا تے اگلے دن ماں نے بچے نو تیار کر کے کم تے بھیجیا تے بچہ جدو بغداد دی گلی چ ٹریا نا تے رستے چ ایک مدرسہ آیا. اس مدرسے چ بچے نے ویکھیا کہ بچے قرآن پہ پڑھ دے نے. او بچہ سیڑھیاں تے بیٹھ گیا. انہیں دیکھیا او کلاس قرآن مجید دا ناظرہ بچے پڑھ رہے, او کلاس وچ بچے حفظ قرآن کر رہے, او کلاس وچ بچے ناظرہ قرآن پڑھ رہے, اس کلاس وچ بچے بیٹھ کے تے درس نظامی کر رہے, کوئی حدیث پاک پہ پڑھدا. سارا دن بچے نے ویکھیا تے لذت لے کے شام ویلے گھر آیا. اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا نا. بچہ مدرسے دے دروازے چ گزریا, ان قرآن دی پڑھن دی آواز آئی نا تے اج تے بچہ کل سیڑھیاں تے بیٹھ کے گیا تے اج بچہ جا کے نا او جتھے بچے ناظرہ قرآن پہ پڑھ دے سن بچہ جا کے اوتھے بیٹھ گیا. سارا دن قرآن پڑھیا, شام ویلے گھر آ گیا. اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا تے بچہ پھر مدرسے. دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ اج 3 دن گزرے تیرا بچہ کم تے کیوں نہیں آ رہا. ماں نو فکر لگ گئی کہ میں تو روزانہ بھیج رہی ہوں تے میرا پتر آوارہ ہو گیا. ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی جا رہی. نوجوانوں بچے نو ڈھونڈ ڈھونڈ کے ماں روندی ہے تو لوگوں نے پوچھدی ہے میرا پتر تے نہیں کدھر ویکھیا. اچانک ماں جدو مدرسے کول گزری نا تے اندر جھاتی ماری تے ویکھیا بچہ بیٹھ کے قرآن پہ پڑھے. ماں نے اندر جا کے زور دا تھپڑ ماریا بچے دے منہ تے. تے ماں کہنے لگی آ کی کرن لگا, مولوی بنن لگا, قرآن پڑھے گا, تینوں نہیں پتا تو یتیم ہے, آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا, اٹھ چل کام تے. ماں بچے نے دھوبی دی دکان تے لے گئی. اگلے دن بچہ پھر ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے. اللہ کرے ساڈیاں اولاداں نوں بھی قرآن دی لگن لگ جائے. بچہ جا کے کلاس وچ بیٹھ گیا. ماں نے پھر پیغام بھیجیا کہ تیرا پتر اج کام تے نہیں آیا. ماں آ کے دیکھا تے بچہ پھر قرآن پہ پڑھے. ماں نے تھپڑ ماریا تے کہنے لگی میں تینوں آکھیا مولوی نہیں بننا, قرآن نہیں پڑھنا, چل گھر تے جا کے پتر کام سکھ تے کمائی کر تے میرا بھی گزارا کرا. ماں لے کے جدو بچے نو کلاس چ نکلن لگی نا تے مدرسہ کدے امام الائمہ, امامہ دا بھی امام, سنیاں دا امام, حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مدرسہ ہو. امام ابو حنیفہ مائی نو کہنے لگے مائی اپنے بچے نو مدرسے تو لے کے نہ جا. مائی کہنے لگی وے مولوی تو میرے پتر نو بھی مولوی بنانا ہے, اے قرآن پڑھے گا ساری زندگی تے کمائے گا کتھوں. امام ابو حنیفہ نے فرمایا مائی میں ویکھ رہا کدیو ویلا آوے گا تیرا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. عورت نے اینا سنیا پر اثر نہ کیتا, بچے نو پھر گھر لے آئی. اگلے دن تیار کر کے بھیجیا نہ کام تے بچہ پھر مدرسے. ماں ڈھونڈ دی آئی تے تھپڑ مار کے کہنے لگی جا بن مولوی, آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا. نوجوانوں ماں اتنا کہہ کے آگئی تے بچہ مدرسے پڑھنا شروع ہو گیا. اس بچے نے قرآن مجید نازلہ پڑھیا, پھر قرآن مجید حفظ کیتا. حفظ کرنے تو بعد انہیں درس نظامی کیتا. 8 سال دا کورس کر کے جدو بچہ عالم دین بن گیا نا تے جس دن دستار بندی ہوئی نا تے بچے دے سر تے امام ابو حنیفہ نے دستار بندی کیتی. اے بچہ کون ہے؟ اپنے وقت دے امامہ دا بھی بہت بڑا امام, امام ابو حنیفہ دا سب تو بڑا شاگرد حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ. دستار بندی ہوئی نا تے گھر آئے تے بڑی خوشی دے نال. جس دن میری دستار بندی ہوئی نا تے میرے والد گرامی دے پاؤں زمین تے نہیں سن لگدے کہ میرا پتر حافظ قرآن تے عالم دین بنے. اے جڑو علماء بیٹھے نا تے جدو مدرسے جا کے کسی نظام نو دیکھیا جے جدو بچے دی دستار بندی ہوندی نا اس ویلے بچیاں دے چہرے گلاب دے پھول دی طرح کھل جاندے کہ اج محنت دا پھل ملیا, اج سر تے دستار بندی کیتی جا رہی کہ بچہ عالم تے حافظ بن گیا ہے. بڑا خوشی دا دن ہوندا ہے. مگر ماں مدرسے بھی نہ گئی, ماں نو کوئی خوشی نہ ہوئی. حضرت امام ابو یوسف جدو دستار فضیلت کرا کے گھر آئے نا تے آپ نے دیکھیا کہ آپ دی گلی وچ ایک یہودی دیوار گلی چ پیا بناوے, یعنی گلی چھوٹی کر رہا تے اپنا گھر بڑا کر رہا. آپ نے انہوں فرمایا تینوں خیال نہیں آندا گلی چھوٹی کر رہے تے گھر اپنا گھر بڑا کر رہے ہیں تے گلی دی جگہ گھر چ ملا رہے ہیں. انہیں مینا مار کے آکھیا چل منڈیا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے. جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے آئے نا تے انہاں کولوں نہ گزریا گیا تے پھر میں اپنی دیوار اٹھا لواں گا. یہودی نے مینا ماریا. امام ابو یوسف گھر آئے نا تے
آ کے ماں نو آکھے اما جی مبارک ہوئے اج میں عالم دین تے حافظ قرآن بن کے آیا. ماں نے منہ نہ لگایا. عرض کیتی امی بھوک لگی کو روٹی مل جائے. ماں نے سکی روٹی دے ٹکر رکھے تے ماں کہندی کھا لے. عرض کیتی اما جی تازی روٹی نہیں؟ تے مائی میں نہ مار کے کہہ لگی اودو آکھیا سی نا کم سکھ لے, اج پیسے کما کے لے آندو میں تینوں زردے تے پلاؤ کھلاندی. ہن میں تے ماری غریب ہاں, میرے کول تے آئی سکی روٹی دے ٹکر نے, آئی کھانے پینے نے. ماں نے میں نہ ماریا. آپ روٹی نہیں کھادی تے گلی وچ آئے تے آپ گلی وچ پریشان پھر رہے تے آپ نے دیکھا گلیاں چ کوئی انسان نظر ہی نہ آوے. بغداد دیاں گلیاں ویران. ایک فوجی نو پوچھیا کہ اج لوگ کتھے گئے؟ انہیں آکھیا تینوں نہیں پتا؟ فرمایا نہیں. کہنے لگا بادشاہ ہارون رشید نے اپنی بیوی زبیدہ نو طلاق دے دیتی ہے تے سارا شہر افسوس کرنے واسطے گیا ہے. علماء بھی کٹھے نے مسئلہ حل کر رہے نے, مسئلہ حل نہیں ہو رہا. امام ابو یوسف بھی ٹورے ٹورے تے بادشاہ ہارون رشید دے محل وچ آئے. دیکھیا سارا بغداد بیٹھا تے او علماء بیٹھے سارے. آپ جا کے نا تے علماء چ بیٹھ گئے. آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ مینوں دسو میں حل کراں گا. او جڑے بزرگ علماء بیٹھے تنوں نہ آکھیا منڈیا بیٹھ جا, ایتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے, مسئلہ حل نہیں ہو رہا, تو چھوٹا جا بچہ. آپ نے اٹھ کے فرمایا نا نا, علم کسے دے باپ دی میراث نہیں. رب نہ دے تے چودھری دے پتر نو نہ دے, او دے تے کمی دے پتر نو عطا کر دے. آپ نے فرمایا میں عالم دین ہاں, مسئلہ میرے کولوں پوچھو. امام ابو حنیفہ دا شاگرد ہاں. بادشاہ ہارون رشید نے دیکھ کے آکھیا کہ نوجوان دے اندر کچھ چیز ہے. انہیں آکھیا بیٹا میرا مسئلہ حل کر. فرمایا جی. کہنے لگا میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں پیار نال اپنی بیوی زبیدہ نو آکھیا تو کتنی خوش بخت عورت ہے کہ اللہ نے تیری شادی ایک جنتی مرد نال کیتی ہے. تے عورت پھر عورت ہی ہوندی ہے. عورت میں نہ مار کے کہنے لگی مینوں پتہ تو جڈا جنتی ہے, مینوں پتہ تو کیڑا جنتی ہے. ہارون رشید نو غصہ آیا تے انہیں آکھیا جے میں جنتی نہیں نا تے تو کسے جنتی نہ نکاح کر لے, میں تینوں طلاق دینا. طلاق دے دی تے غصہ جدو ٹھنڈا ہویا تے خیال آیا کہ میں اپنی بیوی نو بلا وجہ طلاق دے دی تھی. علماء نو بلا کے پوچھیا کہ مسئلہ حل کرو, طلاق ہوئی یا نہیں؟ علماء نے فرمایا کہ اگر تے تو جنتی ہیں تے طلاق نہیں ہوئی. اگر تو جنتی نہیں تے طلاق ہو چکی ہے. ثابت اے کرنا ہے کہ بادشاہ جنتی ہے. بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن چو حل کرنا ہے. امام ابو حنیفہ شاگرد امام ابو یوسف اٹھ کے کھلو گے. فرمایا مسئلہ میں حل کراں گا. آپ نے بادشاہ نے فرمایا بادشاہ تیرے کو روزانہ لوگ اپنا کیس تے مقدمہ لے کے آندے نے. کدے کوئی امیر تے غریب اکٹھا آیا ہوئے تے تیرا دل کرے میں امیر دے حق جو فیصلہ کراں, پر اللہ دے خوف دی وجہ تو غریب دے حق وچ تو فیصلہ کیتا ہوئے. بادشاہ نے آکھیا جی میں اپنی زندگی چ بڑے فیصلے کیتے جڑے میں غریب دے حق وچ کر دیتے. آپ نے فرمایا پھر تو جنتی ہے, طلاق نہیں ہوئی. علماء بھی بول پے تے بادشاہ بھی بول کے انہیں آکھیا نا نا مسئلہ انج نہیں, مسئلہ رب دے قرآن جو حل کرنا ہے. اس ویلے امام ابو یوسف نے قرآن مجید دی ایک آیت پڑھی, میں بھی پڑھا. ناروا جو آواز مدینے جاوے نہ اونچا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندا ولی من خاف مقام ربہ, مقام ربہ جنتان. اللہ نے رجا فرمایا بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا, روزہ رکھ ایک جنت دیواں گا, حج کر ایک جنت دیواں گا. فرمایا ولی من خاف مقام ربہ جنتان. اللہ نے فرمایا اللہ کو ڈر جا رب تو جنتا دے گا. آپ نے فرمایا بادشاہ تو ڈر گیا, تیرا ایمان ہے میں اللہ دے ڈر دی وجہ غریب دے حق وچ فیصلہ دیتا. فرمایا رب دا قرآن گواہ ہے, تیرا رب کولوں ڈر جائے رب تو جنتا دیندا. فرمایا بادشاہ تو جنتی ہے, طلاق نہیں ہوئی, قرآن دا فیصلہ ہو گیا. لو بھائی بادشاہ نے آکھیا ڈھول بجا دیو تے نقارے بجا دیو. سارے بغداد چ ڈھول بج گئے. بادشاہ نے آکھیا اج سارے بغداد دی دعوت کرو, اج شاہی دعوت ہوے گی. اج بادشاہ دی طلاق نہیں ہوئی. بادشاہ دا گھر وس پیا. نوجوانوں اسی ویلے دیگاں پلاؤ بریانی زردے پکنا شروع ہو گئے. علماء نو بادشاہ نے بڑے بڑے انعام دے کے بھیجیا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا
تے آپ نو لے کے تے اپنے تخت محل چ بیٹھ گیا. تھوڑی دیر دے بعد ایک شربت پیش کیتا گیا. امام ابو یوسف نے ایک گھٹ پیتا نا تے آپ حیران ہو گئے. آپ نے فرمایا بادشاہ یہ شربت تے بڑا لذیذ ہے, میں زندگی چ پہلی بار پیتا ہے, یہ کی ہے؟ بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے. امام ابو یوسف دی چیخ نکل گئی. بادشاہ نے پوچھا روئے کیوں؟ فرمایا آپ نے فرمایا بادشاہ تو آج میں نے پستے دا ملک شیک پلایا ہے. آج تو 10 سال پہلے امام ابو حنیفہ نے میری ماں نو آکھیا سی پتر نو قرآن پڑھن دے, تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے. آپ نو اپنے دور دا چیف جسٹس بنا دیتا گیا. امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چ ٹرن لگے نا تے بادشاہ نے آپ دے نال پورا جلوس بھیجیا آپ دے استقبال واسطے. آپ عالمہ والی فراست تے عالمہ والی وجاہت نال بغداد دی گلیاں چ جا رہے, پیچھے پیچھے جلوس جا رہا. بادشاہ نے نال زرد پلاؤ تے بریانی دیا دیگاں بھیجیاں تے نال سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے بھیجے. امام ابو یوسف یہ سارا جلوس لے کے جدو گلی جائے نا تے او یہودی اجے دیوار پہ بناوے, او دی دیوار نو ٹھوکر مار کے فرماندے نے چک اپنی دیوار, آؤ ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نے. یہودی نے حیران ہو کے اپنی دیوار اٹھا لی. اپنے گھر آئے نا تے امی نو کہنے لگی امی جی کمرے دی صفائی کرو. امی او ویکھو زردے بھی آئے جے پلاؤں بھی آئے جے, اما او ویکھ چاندی تے سونے دے اونٹ لدے آئے نی. ماں نالے کمرے دی صفائی کر دی ہے, نالے روندی ہے, نالے کہن لگی وے پترا کیڑا کاروبار کر کے آیا ہے, اینی دیر کنیاں دولتاں کتھوں لے آیا ہے, اینیاں عزتاں کتھوں لے آیا ہے. کہ ماں دے قدم پھڑ کے کہن لگی اماں جیڑا قرآن پڑھن تو منع کر دی رہی ہے اس قرآن دی ایک آیت پڑھی ہے, اللہ نے انعام دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے. فرمایا اماں جتے میں اس قرآن دی ایک آیت پڑھی ہے تے رب نے انہیں فضل کر دیتے نے, میں پورا قرآن کر پڑھا رب کنیاں شانہ عطا کرے گا. وہ جڑا ایک آیت پڑھے رب انہوں عظمتہ دے دے تے جڑا رب دا پورا قرآن پڑھے تے بار بار پڑھے دسو رب انہوں کیسی عظمتہ عطا کرے گا. میری ملت دے نوجوانوں قرآن دے راکھے بن جاؤ, قرآن دے محافظ بن جاؤ, صاحب قرآن دی عظمتاں دے محافظ بن جاؤ. رنجیت سنگھ ساڈے پنجاب دا کسے دور چ حکمران گزریا, انہیں اپنی میٹنگ بلائی تے اپنے وزیراں نو کہن لگا آؤ رب دا قرآن بدلیے, مسلماناں دا قرآن بدلیے, زیراں دیاں زبراں کر دئیے, زبراں دیاں زیراں تے زیراں دیاں پیشاں بنا دئیے, ادھر دے ورک ادھر لگا دنیا, ادھر دے ورک ادھر لگا دنیا, آؤ قرآن بدل دئیے. ایک وڈیرا جا بابا اٹھ کے کھلو گیا, انہیں آکھیا تو چلا ہو گیا ہے, ایتھے ابو جال کو عربی ہو کے قرآن نہیں سی بدلیا, تو پنجابی ہو کے کیویں بدلے گا. تے بابا بول کے کہنے لگا چلیا ورکیاں تو تے بدل لوے گا, سینیاں چ کون بدلے گا, انہاں سینیاں چ قرآن کون بدلے گا. اللہ نے قرآن دی حفاظت سینیاں نال کی تھی. 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے. کون قرآن نو مٹاوے, کون صاحب قرآن دیاں عظمتاں دے اوتے حملہ کرے. گرامی قدر حضرات ایتھے بچہ بچہ مسلمان دے, مسلماناں دا بچہ بچہ قرآن تے صاحب قرآن دیاں عزتاں دا پہرے دار ہے. کراں بیٹھ داری یہ بھی میں پڑھ دینا جی, اے بول دے نہیں اج پہ سبحان اللہ تے میں کیویں پڑھ دوں. صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ, تو ایک باری ہور اونچا بولو سبحان اللہ. محسوس نہ کرے جی کہ میں بار بار کہہ رہا نہیں تساں واقعی سبحان اللہ فرمائی. خطیب نا میرا دل کرتا ہے جب تک میں بولدا رہا تسی بھی حضور دے ذکر تے سبحان اللہ کہندے رہو, میں بھی ثواب سمیٹ کے جاواں, تسی بھی ثواب سمیٹ کے جاؤ. قاری صاحب قبلہ فرما رہے وہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار تے چشتیاں دا امام, انہاں دا شعر سنا دیو. تے ایک ہور بیلی کہہ کے گیا وہ بھی شعر سنا دیو, دوویں سنا دیواں. ایک باری ہاتھ چکے وہ بندہ میں اپنا ہاتھ وکھاوے جڑا شام تو لے کے ہن تک نبی پاک دیاں اڈیکاں کر کے بیٹھا ہے. اے جڑا میں شعر پڑھن لگا نا, حضرت خواجہ غلام فرید ایک دن کوٹھے تے چڑھ گئے, نبی پاک دی سکھ نے, صدر نے, تانگ نے, اڈیک نے, انتظار نے تنگ کیتا تے مدینے وال منہ کر کے نا تے آواز دے کے تے کہندے نے پڑھاں بھائی. اے او شعر فرماتے نے جب میں مدینے وال منہ کر کے پڑھیا تے میں اجے کوٹھے تو زمین تے نہیں سایا, سونا مدینیوں میرے ویڑے آ گیا. مدینے والے منہ کر کے فرماتے نے آ میں ڈھولا
بیٹھی زاری میں ڈھولا کراں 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 بیٹھی زاری میں مقیدی مکاوا میں مقیدی مکاوا تو جتے میں ہاری میں ڈھولا کراں بیٹھی زاری میں ڈھولا کراں بیٹھی زاری. اے ہو گئی سرا کی ہن پنجابی جے دا ترجمہ کریے. پنجابی جو ترجمہ کرنے آؤں کہ یاد تیری دا میں دیوا پالیا کہ یاد تیری دا میں دیوا پالیا انہیں آوی جا پلین زلفاں والیا. ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو جیڑا نبی پاک دیاں اڈیکاں لا کے بیٹھا ہے اکھیاں بند کر کے ہوا نو پیغام دیو نالے رو رو کے عرضا کرو آوی جا پلین زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلین زلفاں والیا آمی آمی ناچر لامی جان تیرے تو باری تو جان ایمان دلے دو تجھ بنا میں کس کاری آوی جا پلین زلفاں والیا سہ بار چڑی کوٹھے دے تے میں اتری سہ بار ہن تی آ جاؤ کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا پلین زلفاں والیا. اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین. بھئی تمام باب ایک دفعہ سورہ فاتحہ شریف اور 3 دفعہ سورہ اخلاص شریف پڑھ کے محترم جناب پیر سید طلحہ شاہ بخاری صاحب کے ملو کر دیں. آپ دعائے خیر فرمائیں. بھئی میلاد کمیٹی کے جتنے بھی اراکین ہیں تمام کی خدمت میں گزارش ہے کہ تو سٹیج پر تشریف لے آئیں. بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم والہ وصحبہ وبارک وسلم. مولا کریم نماز عشاء سے لے کے اب تک جو بھی کلمات و طیبات ذکر فکر کیا اس کا اجر تیری پاک بلند بارگاہ میں پیش کرتے ہیں قبول فرما. حضور نبی کریم رؤوف الرحیم حضور خاتم النبیین جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی پاک بارگاہ عالیہ مقدسہ میں ہدیتاً تحفۃً نذرانۃً عقیدتاً ارادتاً حضور ناز میں پیش کرتے ہیں قبول فرما. رسول کریم علیہ السلام کے والدین کریمین ازواج آل اولاد صحابہ کرام اہل بیت طہار تمام انبیاء کرام تمام سلاسل کے بزرگان دین رحمہ اللہ تعالی کی روایت مقدسہ میں درجہ بدرجہ پیش کرتے ہیں قبول فرما.
بالخصوص حضور سیدی و مرشدی سیدنا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ کی پاک روح کو آج کی تقریب سعید کا اجر پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا کریم تہجد کا وقت ہے، وقت قبولیت ہے، پاک پروردگار دو عالم آج کی ایمانی روحانی تقریب سعید کا اجر مفتی احمد حسین نقشبندی رحمت اللہ تعالی علیہ، حاجی نظر حسین نقشبندی رحمت اللہ تعالی علیہ، تمام بزرگوں کی ارواح مقدسہ میں پیش کرتے ہیں۔ آج کی تقریب سعید کا اجر قبول و منظور فرما۔ بالخصوص مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورہ کے جتنے اراکین، ان کے گھروں میں سے عزیز و اکارم میں سے، بالخصوص حاضرین مجلس میں سے جن دوستوں کے والدین اس دنیا فانی سے انتقال کر چکے، تمام مرحومین کی روحوں کو اس کا اجر پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا کریم مشکلات ہم سب کی آسان فرما، ہم سب کی زندگی کی راہیں آسان فرما، ہمیں زندگی میں ڈھیروں خوشیاں نصیب فرما۔ آج کی تقریب سعید کے توسل سے پریشان حالوں کی پریشانیاں دور فرما، دکھیوں کے دکھوں کو دور فرما، مقروض کو قرضوں سے خلاصی عطا فرما، بے روزگار کو بہتر سے بہتر روزگار عطا فرما۔ پاک پروردگار بے اولاد کو اولاد نرینہ کی دولت سے مالا مال فرما، اولادوں والوں کی اولادوں کو نیک اور صالح اپنے والدین کا خدمت گزار بنا۔ اے رب ذوالجلال ہم سب پہ اپنا کرم، اپنا فضل، اپنی خاص رحمت شامل حال فرما۔ مولا مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورہ کے نوجوان، اے اللہ شب و روز اس محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم کی کامیابی کے لیے محنت کرتے ہیں، اے اللہ ان نوجوانوں کی جوانیوں میں خیر و برکت عطا فرما۔ بھائی محمد رضوان زرگر صاحب، حافظ ابو بکر صدیق صاحب اور ان کی پوری ٹیم، اے اللہ ان سب کے علم میں، عمر میں، عمل میں خیر و برکت عطا فرما۔ ان سب کے کاروبار میں، گھر میں، رزق میں، عزت میں، مال جان اولاد میں خیر و برکت عطا فرما۔ جتنے دوست احباب، بزرگ، جوان، بچے، بیٹیاں، مائیں، بہنیں دعا میں شامل ہیں، اے اللہ سب کی دین دنیا آخرت بہتر فرما۔ بالخصوص مولا کریم شہزادہ امام زین العابدین علیہ السلام کی بیماری کا صدقہ، سیدہ کائنات، مخدومہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کی چادر تطہیر کا صدقہ، اے اللہ حافظ عمر فاروق صاحب کے صاحبزادے کو صحت والی لمبی زندگی عطا فرما۔ اے اللہ اس بیٹے کو عمر خضری عنایت فرما، شفاء کلی عنایت فرما، اس بیٹے کو ظاہری و باطنی امراض سے محفوظ فرما، اس بیٹے کو ظاہری و باطنی جسمانی صحت کلی عطا فرما۔ اے اللہ جو دعائیں مانگی قبول فرما، جو نہیں مانگ سکے وہ بھی قبول فرما، جو ہمارے حق میں بہتر ہمیں مانگنا نہیں آتا، اپنی شان کے مطابق ہم سب کو بن مانگی عطا فرما، بن مانگی عطا فرما، بن مانگی عطا فرما۔ آخر میں پھر ایک مرتبہ دعا کرتے ہیں، مولا کریم مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورہ کو قیامت تک آباد و شاد فرما۔ ان نوجوانوں کو آپس میں مزید پیار، محبت، اتفاق و اتحاد عطا فرما۔ خدایا دکھا دے مدینہ وہ کیسی بستی ہے جہاں میرے مولا دن رات تیری رحمت برستی ہے۔ خدایا تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضی سوز صدیق دے۔ یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو، جب پڑے مشکل تو شاہ مشکل کشا کا ساتھ ہو۔ خدایا بحق بنی فاطمہ کے برقول ایما کنی خاتمہ، اغدا وطن رد کنی ور قبول۔ منو دست و دامان آل رسول، منو دست و دامان آل رسول۔ حافظ ابو بکر صاحب کے والد گرامی، بھائی محمد رضوان زرگر صاحب کے والد گرامی، اے اللہ ان بزرگوں کو بھی صحت والی زندگی عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین۔